دیاں محبتاں نے اللہ دی قسمیں ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے پتر کہہ کے ماں جد واجاں مار دیے پتر پاویں خواب دے وچ بھی ڈر جاوے بیٹا پاویں خواب دے وچ بھی ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے اور ماں دے تابے دار اویس نے دسیا ماں دے تابے دار اویس نے دسیا ماں تے لوگو گھر وچ فصل بہار دیے والسلام علی اشرف الخلق وخاتم النبیین وعلی آلہ الطیبین الطاہرین وعلی اصحابہ الصادقین المؤمنین ومن تبعهم بإیمان وإحسان إلى يوم الدین ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم انهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا
كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. پڑھ کلمہ دل وچ بغض رکھے تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دا مر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جدے بندیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ. مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زی وقار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کچھ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو درس قرآن دے سلسلے دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی. اللہ رب العالمین ساڑا سارے دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے. اسلام بڑا خوبصورت مذہب ہے جس دے اندر ہر انسان دے حقوق دا خیال رکھیا گیا. جس قدر اسلام انسانی حقوق دے تحفظ کر دے دنیا کائنات دے اندر ایسا کوئی مذہب نظر نہیں آندا. چھوٹے بچے تو لے کے سفید والا والے بزرگ تک وہ چاہے بیٹا ہوئے بیٹی ہوئے بھائی ہوئے بہن ہوئے بیوی ہوئے خامد ہوئے ماں ہوئے باپ ہوئے ددیالی رشتہ دار ہون ننہالی رشتے ہون اسلام نے ایک ایک رشتے دی پہچان اور او دا حق دسیا. اس وقت موجودہ پڑھے لکھے دور دے اندر بہت زیادہ آواز اٹھائی جا رہی ہے کہ عورت نو او دا حق دیتا جائے. حالاں عورت دے حقوق اللہ رب العالمین نے آج تو 1450 سال قبل نبی پاک علیہ الصلوۃ والسلام نو مبعوث فرما کے عورت دا حق دلایا.
اور قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے میاں بیوی دے جوڑے دا تذکرہ فرمایا، اور تذکرہ کردیاں اللہ رب العالمین فرما دے نے وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ، حقوق کے اعتبار نال مرد عورت برابر نے، یکساں نے، ہاں کچھ ایکسٹرا ذمہ داریاں دی وجہ کر کے وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ، مرد اللہ رب العالمین نے فضیلت عطا فرمائی ہے، لیکن حقوق برابر نے، اور اس قدر حقوق برابر نے اللہ تعالیٰ نے قرآن پاک دی سورۃ الفرقان دے اندر نسبی اور سسرالی رشتیاں دا تذکرہ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَهُوَ الَّذِي خَلَقَ مِنَ الْمَاءِ بَشَرًا فَجَعَلَهُ نَسَبًا وَصِهْرًا وَكَانَ رَبُّكَ قَدِيرًا، فرمایا وہ ذات جن نے تانوں پانی تو پیدا کیتا، بشر بنایا، پھر تواڈے نسبی اور سسرالی رشتے بڑھائے۔ ساڈے معاشرے دے اندر اسلام خوبصورت مذہب ہے، لیکن مسلمان نہیں رہا۔ اسلام نے عورت دے مرد دے حقوق بیان کیتے نہیں، لیکن مسلمان نے سمجھے نہیں۔ اس سلسلے دے اندر ایک روایت پیش کر کے عورت دا حق سمجھا کے انشاءاللہ بات شروع کرنے ہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کردے نے مولانا عبد المجید سودروی رحمت اللہ تعالی نے اپنی کتاب سیرت راہبر کامل دے اندر ایک واقعہ نقل کیتا ہے۔ ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنی بیوی سیدہ رملہ بنت ابی سفیان جنہاں نو حضرت ام حبیبہ کیا جاندا ہے، آپ اپنی بیوی دے حجرے دے اندر تشریف لے کے آئے۔ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے ویکھیا حضرت امیر معاویہ جو کہ حضرت ام حبیبہ رملہ بنت ابی سفیان رضی اللہ تعالی عنہا دے بھائی نے، اے بہن بھائی آپس دے اندر گفتگو کر رہے سن، گلاں کر رہے سن، جویں بہن بھرا دی محبت اور پیار ہوندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو یہ منظر بڑا پیارا لگیا۔ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرمان لگے، ام حبیبہ لگدا ہے امیر معاویہ نال تیری بڑی محبت ہے، امیر معاویہ نال بڑا پیار ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ کہن لگیاں محبوب جی کیڑی بہن ہے جنوں اپنے بھرا نال پیار نہیں ہوندا، میں اپنے ویر نال بڑا پیار کرنی ہاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس موقع تے فرمایا، آپ فرما دے ام حبیبہ جویں تو امیر معاویہ نال پیار کرنی ہے ایویں میں محمد بھی ایدے نال پیار کرنا صلی اللہ علیہ وسلم۔ اے عورت دا تقدس بیان کیتا ہے اور سسرالی رشتے دا احترام بیان کیتا ہے۔ ساڈے معاشرے دے اندر اے سوہریاں والا رشتہ انہوں گاڑ سمجھیا جاندہ ہے۔ اسی بطورے اپنے سالے نو مخاطب کرن واسطے یا کسی نو کوئی بد نصیب اس انداز نال مخاطب کردا ہے، گاڑ کڈنا چاہندا ہے تے کہندا ہے او ساڑیا، حالانکہ یہ بڑا احترام دا رشتہ ہے۔ نبی پاک نے اس رشتے نو عزت دیتی ہے، ہر لحاظ نال اسلام نے عورت دا احترام بیان کیتا ہے۔ حضرات آئیے میں انشاءاللہ قرآن پاک دی سورہ احزاب دی 22ویں پارے دے پہلے رکوع دی پہلی آیا مبارکہ جڑی پڑھی ہے او دی روشنی دے اندر انشاءاللہ چند گزارشات کرنیاں نے۔ میرے پیارے بھائی بڑے بھائی حاجی شیخ محمد لیاقت صاحب تشریف فرما نے، اسی طرح پیارے بھائی حاجی شیخ شاہد قیوم صاحب، دیگر ساڑھے معزز علماء کرام احباب جواد تشریف فرما نے، ماما بہنہ تشریف لے کے آئیاں۔ اللہ تعالیٰ سارے دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آئیے اسلام نے کس عورت دا تحفظ کیتا ہے، کس عورت دے مقام نو بیان کیتا ہے۔ اللہ دا قرآن اعلان کر رہے حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم
اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تو قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والغافظین فروجهم والغافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرة وأجرا عظيما اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے عورت دے مقام نو بیان فرمایا رحمت کائنات علیہ السلام دی زادہ محترمہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے نبی پاک علیہ السلام دی خدمت دندرات دنیا عرضہ کر دیا نے محبوب جی جدوں بھی قرآن پاک نازل ہوندے اب مرداں دے مقام دے بارے مرداں دی فضیلت دے بارے نازل ہوندے کیا اسلام دے اندر عورت دا کوئی مقام نہیں میرے پیغمبر خاموش نے کیونکہ رحمت کائنات علیہ السلام اتنی دیر تک بول دے نہیں جنی دیر تک آسمانہ تو اللہ تعالیٰ قرآن پاک نہیں نازل کر دیندہ اللہ فرمان دے نے وَالنَّجْمِ إِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى نبی پاک جدوں بھی بول دینے اللہ دی وحی نال بول دینے رحمت کائنات خاموش نے اللہ تعالی نے قرآن پاک دی ایک ہو آیا مبارکہ نازل فرمایا بے شک مسلمان مرد مسلمان عورتاں مومن مرد مومنہ عورتاں فرما بردار مرد فرما بردار عورتاں سچ بولن والے مرد سچ بولن والی عورتاں صبر کرن والے مرد صبر کرن والی عورتاں رب کو ڈرن والے مرد رب کو ڈرن والی عورتاں اللہ تے رستے دے اندر خرچ کرن والے مرد اللہ دے رستے دے اندر خرچ کرن والی عورتاں روزے رکھن والے مرد روزے رکھن والی عورتاں اپنے جسم دی حفاظت کرن والے مرد اپنے جسم دی حفاظت کرن والی عورتاں اللہ دا ذکر کرن والے مرد اللہ دا ذکر کرن والی عورتاں اللہ تعالیٰ نے 10 خوبیاں بیان کیتیاں مرداں دا بھی ذکر کیتا نال عورتاں دا بھی ذکر فرمایا تے نال ہی اعلان کیتا اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما فرماوے جویں مسلمان اور مرد واسطے بخشش دا اعلان ہے ایویں مسلمان مرد واسطے عورت واسطے بھی بخشش دا اعلان ہے جویں مومن مرد واسطے بخشش دا اعلان ہے ایویں مومنہ عورت واسطے بخشت دا اعلان ہے جویں فرما بردار رب تے رب دے رسول دے فرما بردار مرد واسطے بخشت دا اعلان ہے ایویں فرما بردار مومنہ عورت واسطے بھی بخشت دا اعلان 10 خوبیاں بیان کر کے مرداں تے عورتاں دیاں اللہ تعالی نے مغفرت دے اجر عظیم دے وعدے کر لے پتہ چلیا اسلام عورت دی عزت دا مقام دا اسلام عورت دے حقوق دا محافظ تے سب تو زیادہ تحفظ کرن والا عورت دا اسلام ہے سب تو زیادہ عورت دا تحفظ کرن والا کیڑا مذہب ہے اسلام ہے اسلام نے عورت مائیں پھر بھی مقام بیان کیتا ہے عورت بہنیں پھر بھی مقام بیان کیتا ہے عورت بیٹی ہے پھر بھی مقام بیان کیتا ہے عورت بیوی ہے پھر بھی مقام بیان کیتا ہے بیس بالکل بند کر کے ماسٹر کھولو تھوڑی جی کو چلاؤ حضرات توجہ کرنا آئیے عورت دا پہلا وجود اس دنیا تے باحثیت
بیوی آئے اور سننا اللہ تعالیٰ نے عورت نو اس دنیا کائنات دے اندر با حیثیت بیوی پہلے بھیجے. اے کئی دوست احباب اس بات تے اعتراض کر دینے ماں دا مقام زیادہ ہے، ماں دا مقام بالکل زیادہ ہے، لیکن اس دنیا کائنات دے اندر سب تو پہلا عورت با حیثیت بیوی آئی ہے. وہ دا تذکرہ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر بیان فرمایا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا. فرمایا اے کائنات دے لوگو اللہ کو ڈر جو جنہیں تانوں ایک جان وچوں پیدا کیتا پھر انہاں دے دروناں دی بیوی نو پیدا کیتا یعنی حضرت آدم دی کھبی پسلی دے دروں حضرت حوا نو پیدا کیتا پھر اللہ تعالی نے اس عورت نو مقام دیتا. کائنات دے لوگوں کی مقام دیتا. سننا اللہ دا قرآن عورت باخصیت بیوی دا کتنا مقام ہے. نبی پاک فرماتے نے رحمت کائنات علیہ السلام نے فرمایا میرے پیغمبر علیہ السلام فرماتے نے الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأۃ الصالحہ. فرمایا کائنات دے لوگوں دنیا دا اے دنیا ساری دی ساری ساد و سامان ہے تے دنیا دا بہترین سامان نیک عورتیں. کوٹھیاں ایک پاسے، بنگلے ایک پاسے، جداد ایک پاسے، بینک بیلنس ایک پاسے، سونا چاندی ایک پاسے، دنیا کائنات دیاں جتنیاں دولتاں نے ایک پاسے تے نیک عورت ایک پاسے. نبی پاک نے فرمایا اس ساریاں چیزاں تو افضل چیز کیڑی ہے نیک عورت. اللہ اکبر. اللہ اتھے میں صحیح بخاری دی ایک روایت پیش کراں انشاءاللہ امام تازہ ہوئے ایویں لوگاں ورگ لائے پڑھیاں لکھیاں بیبیاں پیڑانوں جے اسلام عورت دا مقام نہیں بیان کردہ. سنیا جے رحمت کائنات علیہ السلام دے صحابی سیدنا حضرت ثوبان رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے السلام دے سینہ پاک دے جدو قرآن پاک دی آیت نازل ہوئی نا والذین یکنزون الذھب والفضہ. اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا نبی پاک دے صحابہ کہندے نے ہائے کاش دنیا تے کوئی ندا خزانہ ہوندا جنوں اسی جمع کر لیندے کٹھیاں کر لیندے. میرے پیغمبر السلام فرماندے نے آؤ میرے صحابہ میں دنیا دا افضل خزانہ تانوں دساں. افضل لسان ذاکر وقلب شاکر وزوجۃ مؤمنہ وتعینہ علی ایمانہ. نبی پاک فرماندے نے دنیا دے اندر افضل خزانہ اس بندے کوڑے جدی زبان اللہ دا ذکر کر دی رہندی ہے. سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر. افضل خزانہ اللہ دا ذکر کرنے والی زبان، قلب شاکر اللہ دا شکریہ ادا کرنے والا دل. تے تیسرے نمبر تے نبی پاک فرماتے ہیں دنیا دا افضل خزانہ زوجۃ مؤمنہ، زوجۃ مؤمنہ مومنہ بیوی مومنہ عورت وتعینہ علی ایمانہ بندے دے ایمان دی معاون بیوی یعنی امام دے معاملے دن اپنے خامد دا ساتھ دین والی وہ کیویں دی ہوندی ہے. آئیے میں مثال دے طور تے ایک واقعہ بیان کراؤں. میرے تواڈے پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم درود پاک درا محبت بیان نال جناب محمد صلی اللہ علیہ وسلم دل جان جی دے نالوڑائی او دا نام محمد
محمد سونا ہے جی جان جدے نالونا ہے او دا نام محمد سونا ہے انج رکھی یا رب نے نا چڑ کے پیا کمب دا براق ویتا سن کے او نور گا بلا کوئی ہونا ہے جدا نام محمد سونا ہے تے کی بیس پہ کر دیو شاناتی انہوں سدے یا رب اسماناتے کی بیگیس پہ کر دیو شاناتی انہوں سدے یا رب اسماناتے جڑا فلک دا بڑے یا پرونائی او دا نام محمد سونائی صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دے صحابی سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک نے السلام دی صحابیہ سیدہ ام سلیم انہ دا نام حدیث پاک دے اندر رمیسہ بنت ملخان یا رمیسہ بنت ملخان رضی اللہ تعالیٰ عنہ آئے اللہ میں قربان جاواں عورت دا مقام بڑے اگر عورت مسلمان بن جائے اگر عورت اسلام دے تقاضیاں نو پورا کرے حضرت ام سلیم دے خامد فوت ہو گئے ابو طلحہ انصاری انہ جناب حضرت ام سلیم والے نکاح دا پیغام بھیجیا ابو طلحہ خلے تک مسلمان نہیں سی ہوئے میرے پیغمبر علیہ السلام دی صحابیہ والے نکاح دا پیغام بھیجیا کہ حضرت ام سلیم کہہ دیا نے ابو طلحہ میں تیرے نکاح نہیں کر سکتی کیونکہ تیرے کوڑے ایمان دی دولت کوئی نہیں تے میری نظر دے اندر تیرے کوڑے ایمان کوئی نہیں تے تیرے کوڑے کچھ بھی کوئی نہیں اللہ اکبر ساڑھے اس وقت معاشر نو ایسیاں بیبیاں پہنا دی لوڑ ہے جڑیاں انتخاب کرن تے ایمان دا لیکن ساڑھے معاشرے دے اندر ایمان نو بلا دیتا گیا فرنیچر ویکھیا جاندہ ہے دکانہ ویکھیاں جاندیاں نے پلادے ویکھے جاندے نے کوٹھیاں ویکھیاں جاندیاں نے گاڑیاں ویکھیاں جاندیاں نے بیبیاں پہنا دا تقاضا ہے نکاح اتھے کرانا ہے جی کو 2 لاکھ روپیہ تنخواہ ہے شادی او دے نال کرانی ہے جڑا کو 10 مرلے دے سونے مکان وچ رہندا ہے اپنا زندگی دا رشتہ اس بندے نال بنانا ہے جدے کرائے دے اندر 2-3 گڈیاں کھڑیاں ہون نہ میری بی بی بہن اللہ دی قسمیں اسلام دی نظر دے اندر انہاں چیزاں دی کوئی اہمیت نہیں ابو طلحہ کہندے نے ام سلیم مدینے دا فلاں باغ بھی میرا ہے مدینے دا فلاں باغ بھی میرا ہے مدینے دی فلاں زمین بھی میری ہے حضرت ام سلیم کہندیاں نے تیریاں دولتاں نو میں کی کرنا ہے جے تیرے کول ایمان دی دولت کوئی نہیں ہے اگر میرے نال نکاح کرنا ہے پھر ایمان لے آنا پینا ہے نبی پاک دی ذات پاک نو مننا پینا ہے اللہ دی قسمیں دلوں نکلیاں گلاں دل تے اثر کر گئیاں ابو طلحہ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے دوبارہ نکاح دا پیغام بھیجیا فرمان لگی ابو طلحہ تو مسلمان ہو گیا ہے نبی دا صحابی بن گیا ہے جا میں تیرا مسلمان ہونا ہی اپنا حق مہر مقرر کر لیا اللہ میں نو دولت نہیں چاہی دی میں نو سونا نہیں چاہی دا میں نو چاندی نہیں چاہی دی تو اڈا ایمان ہی میرا حق مہر ہے اللہ اکبر اللہ صدقے جاواں ہونے جوڑا بن گیا ہونے سورت دا مقام ویکھنا رب دی نظر دے اندر رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دی صحابیہ انہا جناب ایمان دا انتخاب کیتا ہے انہا اپنے ایمان نل پیار کیتے رب نے عظمتاں عطا کی دیا نے نبی پاک نے فرمایا میں جنت دن رک محل وکھیا
بڑا خوبصورت سونے چاندی دا مکان میں پوچھیا ہے مکان کیدا ہے مینوں دسیا گیا سنیو اے تواڈی صحابی یار نمیسا یا قمیسہ بنت ملحان دا مکان پتہ چلیا جڑی عورت اسلام دے تقاضیاں نو پورا کر دیے اس زمین تے چل دی پھر دیے اللہ تعالیٰ او دے محل جنت اندر بڑا چھڑ دے ایک کوئی عورت ہے جدے بارے اللہ دا قرآن کہہ رہی ہے فرمایا وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ اللہ فرماتے نے میاں بیوی دا جوڑا میریاں نشانیاں وچوں ایک نشانی اسی انہاں نوں ایکو جنس وچوں بڑھائے یعنی مرد بھی انساناں وچوں تے بیوی بھی انساناں وچوں اللہ تے اگے اللہ فرماتے نے اسی عورت نوں اپنے خامد واسطے سکون بڑھائے لیکن ایک گھر آندا ہے تے کہندا جدوں دی یہ میرے گھر آئی ہے مینوں سکون آندا ہے کہندا جدوں دی یہ میری گھر آئی ہے میرا سکون ختم قرآن کہندا ہے بیوی سکون ہے ایک کہندا میرے گھر سکون بولو ایک کہندا میرے گھر دے اندر سکون کہندا جدوں دی میرے گھر آئی ہے میرا سکون برباد ہو گیا ہن میں ایک سوال کر لگا اپنے بھائیاں کولوں تے اپنیاں بیبیاں بھیناں کولوں دسو اسی غلط ہاں یا قرآن غلط ہے اسی غلط ہاں قرآن تے سچ ہے قرآن تے حق ہے قرآن پاک دا ایک ایک لفظ سچ ہے اور لا شک ہے اللہ دا قرآن کہندا ہے بیوی خامد واسطے کی ہے سکون ہے کی ہے سکون ہے تے ایک کہندا میں بے سکون ہاں کیوں بے سکون ہے لو سنیا نے ایتھے بھی میں نبی پاک دا فرمان پیش کرا رحمت کائنات نے فرمایا تنکح المرأۃ لاربعین ولی مالیہا ولی جمالیہا ولی حسبیہا ولی دینیہا نبی پاک فرماندے نے عورت دے نال نکاح چار چیزاں دی وجہ کر کے کیتا جاندا ہے او دا مال ویکھ کے او دا جمال ویکھ کے او دا حسب ویکھ کے او دا دین ویکھ کے نبی پاک فرماندے نے انہاں چاراں چیزاں چوں انتخاب کرنے تے دین دا انتخاب کرنے اور آپ نے اپنے صحابی نو فرمایا اگر دین دا انتخاب نہ کریں گا تاری بات یادات ہمیشہ خاک چھاندا رہے گا اج اسی انتخاب کر لگیاں اپنی ہون والی بیوی دا گھر تے ویکھ لینے ہاں او دا حسن تے ویکھ لینے ہاں او دی مال و دولت تے ویکھ لینے ہاں او دی برادری تے ویکھ لینے ہاں لیکن دین نہیں ویندے جدوں دین نہ ویکھیا جائے پھر گھر وچ سکون آندا یاد رکھیا جے میں کہندا ہونا گھر دے اندر 5-7 گڈیاں گراج وچ کھڑیاں ہون ایک کنال دی کوٹھی ہوئے ایک کمرے تے 50-50 لاکھ روپیہ لگا ہوئے اللہ دی قسم گھر دے اندر دین نہ ہوئے تے سکون نہیں آ سکدا دنیا دی ہر نعمت موجود ہوئے اگر گھر دے اندر دین نہ ہوئے تے سکون نہیں آ سکدا تے دین آندا ہے خواتین دے ذریعے گھراں دے اندر دین آندا ہے کیونکہ عورت ماں اس پہلی درسگاہ ہے بچے نے ماں دی گود وچوں جو سیکھنا ہے وہی انہیں اگے کرنا ہے آئیے میں اپنی بہن نو مبارک بات پیش کراں گا جنہیں اس گئے گزرے دور دے اندر جامعہ خدیجہ الکبریٰ جدی جناب تعلیم جدے اندر خواتین دی تعلیم دا تربیت دا بہنا بیٹیاں دی تعلیم تربیت دا انتظام کیتا گیا ہے اللہ دی قسمیں جس قوم دی بہن بیٹی سمر جائے اس قوم دیاں ماما سمر جاندیاں نے آن والیاں نسلہ سمر جاندیاں نے میریاں بیبیاں پیڑا کسرت دنال تشریف لے کے آئیاں میں درخواست کراں گا آج ہی انتخاب کیجئے دینی اداریاں دا اپنیاں بیٹیاں نو دین دی تعلیم دلوائیے قرآن پاک دا ترجمہ پڑھائیے ناظرہ قرآن پاک پڑھائیے بلوغ المرام پڑھائیے ریاض الصالحین پڑھائیے سیاستہ دیاں کتاباں بخاری مسلم پڑھائیے سورہ نور دا ترجمہ پڑھائیے سورہ مریم دا ترجمہ پڑھائیے تاکہ ساڑی یہ بیٹی
کل جدوں اپنے گھر جائے گی، جس گھر دے اندر جائے گی وہ گھر سمر جائے گا، وہ خاندان سمر جائے گا۔ تساں ویکھے ہونے ایک ایسی بیٹی ایک خاندان دے اندر آئی ہے جنہیں آ کے لوگاں نو تبلیغ کیتی ہے، قرآن و سنت دی دعوت دیتی ہے۔ ایک تربیت یافتہ بیٹی دی وجہ کر کے سارا خاندان نمازی بن گیا، ایک تربیت یافتہ بیٹی دی وجہ کر کے سارا خاندان دیاں بہناں بیٹیاں پردہ کرن لگیاں، ایک تربیت یافتہ بیٹی دی وجہ کر کے سارے خاندان دے مرد انہاں دیاں کھان دے اندر حیا آ گیا۔ وجہ کیا بنی؟ ایک نیک عورت آئی ہے، ایک نیک بیوی گھر دے اندر آئی ہے، گھر دا ماحول بدل گئے۔ میں ایک ہوئی درخواست کرنا چاہواں گا، عورت او ہوئی اسلام دی نظر دے اندر مقام والی ہے، بیوی او ہوئی مقام والی ہے جن نے اسلام دے تقاضیاں نو پورا کیتا۔ سیدہ ام سلیم دا تسی واقعہ سنے ہیں، اللہ دی قسمیں زمین تے چل دیاں پھر دیاں نے، اللہ نے جنت دے اندر کوٹھیاں بڑھا چھڑیاں۔ وجہ کردار ہے، وجہ سیرت ہے۔ اللہ اکبر۔ لو ایک اور مثال لیجئے، اسلام نے بیوی دا بڑا مقام بیان کیتا ہے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا جڑی عورت چار کام کر دیئے، المرات اذا صلت خمسها وصامت شهرها وطاعت بالها وحفظت فرجها۔ نبی پاک فرماتے ہیں جڑی عورت چار کام کر دیئے، 5 وقت دی نماز پڑھ دیئے، رمضان دے روزے رکھ دیئے، اپنے خامن دی فرما برداری کر دیئے، اپنے جسم دی حفاظت کر دیئے، کائنات دا رب دے واسطے جنت دے 8 دروازے کھول دیندے۔ میری او بیبیوں بہنوں، نماز دی پابندی کریا کرو۔ رمضان آ رہی ہے، رمضان دا رمضان دا احترام کرو، روزے رکھو، تلاوتاں کرو، عبادتاں کرو۔ اللہ دا بن کے سونا مہمان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ اللہ رمضان دیاں برکتاں نصیب فرمائے، اللہ رمضان دیاں بہاراں نصیب فرمائے، اللہ رمضان دیاں سہریاں افطاریاں دیاں سعادتاں نصیب فرمائے، قیام اللیل نماز تراویح دیاں برکتاں نصیب فرمائے۔ اللہ سانو رمضان دی قدر کرن دی توفیق عطا فرما۔ اللہ دا بن کے سونا مہمان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ عقیدے نو ٹھیک کر لو، دامن توحید پھاڑ لو، سنت نبی تے چل کے اللہ نو راضی کر لو، رب نو منان رب دا احسان آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ مدنی دیا مریدو جنت محل خریدو، معافی دا کر کے اعلان نفرت غصے نو پیجو، نفرت مٹان رب دا انعام آ رہے آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ اور روزے دارالی جنت باب الریان بابے اہل قرآن دے سر تے سجنا غسین تاجے، اہل قرآن دے سر تے سجنا غسین تاجے، بڑھ کے اے رمضان یارو فوزان آ رہی آئے، کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے۔ تکبیر، شان مصطفیٰ، شان رمضان۔ پڑھو پڑھو مارو نعرہ بس تھا۔ نعرہ تکبیر،
اللہ دا بن کے سونا مہمان آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے، جنت دے بوئے کھل سن، پاپی دے پاپ دھل سن، خوشیاں دے نال چہرے مومناں دے کھل سنے، خوشیاں دے نال چہرے مومناں دے کھل سنے، بڑھ کے اے رمضان یارو غفران آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے۔ صدقے جاواں اسلام دے اندر عورت دا مقام صحیح بخاری دی روایت میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دی زوجہ محترمہ اما خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا مومنہ دی ماں میرے پیغمبر دی غمخوار بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا میری ماما بہنا جامعہ خدیجہ الکبریٰ دندران والیو ترا ماں خدیجہ دے کردار نو پہلے سننا پھر میں بخاری دی روایت پیش کراں میرے پیغمبر السلام دا نکاح جدو سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا دن لویانا تے پہلی رات نبی پاک نے گجرہ اور اسی دن قدم رکھیا آپ فرما دے خدیجہ ہو سکتا ہے میرا تیرا نباہ نہ ہو سکے ہو سکتا ہے میرا تیرا گزارا نہ ہو سکے ماں خدیجہ رو پہیاں تے رو کر کے کہندیاں نے محبوب جی کیویں دیاں گلاں کر دے جے میں تے اللہ تعالیٰ کو تانوں دعاواں منگ منگ کے لے آئے جی اللہ نے عطا کر دیتے ہیں دیاں گلاں کیوں پہ کر دیو میرے پیغمبر فرماتے ہیں خدیجہ تو دولتاں والی اور نازا نخریاں والی محمد دنیا دیاں دولتاں نو پسند نہیں کر دے صلی اللہ علیہ وسلم اما خدیجہ کہندیاں نے سونے ہو میں کی کرنا ہے دولتاں نو جنہاں نو تسی مل گئے انہوں کائنات دیاں دولتاں مل گئیاں جدے مکی مقدران تے نصیبان دے در تسی آگے انہیں کی کرنا ہے دولتانو نبی پاک نے السلام دی بیوی نے پھر اللہ دی قسمیں پہلے دن دیاں کیتیاں گلاں تے پیرا دے کے وکھا دیتا بڑے بڑے اوکھے دن آئے میرے پیغمبر دے پہلی وہی نادل ہوئی نا نبی پاک کار تشریف لے کر کے آئے آپ فرما دینے خدیجہ میں نو کمبل اڑا دے انج لگ دے جی میں نو میری جان دا خطرہ ہے میرے پیغمبر دی بیوی نے تسلیاں دیتیاں رہندی دنیا تک آن والی عورتاں نو پیغام دیتا خامد دے دکھان دے اندر شریک ہوئی ہو جائی دے دکھان دے اندر ادا پانی کری دا اما خدیجہ بول کر کے کہندیاں نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا فرمایا سونیو مینو اللہ دی قسمیں اللہ تانوں پریشان نہیں ہون دے گا وہ دی وجہ ہے انکا لا تحسین الراغیما سونیو تانوں تے رشتیاں دی پہچان بڑی ہے اسی رشتیاں دی قدر بڑی کر دیو اللہ دی قسمیں قدم قدم تے نبی پاک نال وفاواں کرن والی اما خدیجہ لوگ پتھر مار دے سن اما خدیجہ میرے پیغمبر نو تسلیاں دیندیاں لوگ زخمی کر دے ماں خدیجہ میرے پیغمبر دے زخم اپنے مرم رکھ دیاں حتیٰ کہ شیب ابی طالب دی کاٹی دے اندر نبی پاک نو معصور کر دیتا گیا 2.5-3 سال بکھان دے اندر دکھان دے اندر ماں خدیجہ نے میرے پیغمبر دا ساتھ دیتا ایک دن ماں خدیجہ نے ہاتھ دے اندر کھجوران دے پتے پکڑے نے نگلن دی کوشش کر دیا نے نگلے نہیں جان دے اج پانی دا کوٹ پار کے کھجوراں دے پتے نگل کے کہندیاں نے الحمدللہ میرے پیغمبر نے منظر ویکھیا رحمت کائنات ہو پے تے میرے پیغمبر فرماندے نے اللہ ویکھ لے تیری بندی تیرے محبوب دی محبت دے اندر بھکھاں تے دکھاں دے دن گزارن تے مجبور ہے اللہ دی قسم رب تعالی نے نہ وفاواں دا مل پایا ایک دن اماں خدیجہ نے
میرے پیغمبر واسطے کھانا تیار کیتا برتن دندر لے کے نکلیاں نے ادھر گھروں اما خدیجہ ٹر پیاں نے ادھر آسمانہ تجویل ٹر پے نے ماں خدیجہ میرے پیغمبر دے کول نہیں پہنچیاں جبریل پہلے آ گئے نے آگے کہنے نے سونیوں خدیجہ دیاں پیاں نے تواڈے کول جدوں آن انہاں نوں میرا بھی سلام کہنا تے عرشاں والے رب دا بھی سلام کہنا فرمایا سونیوں کلا سلام ہی نہیں بشرھا ببیت فی الجنہ خدیجہ نو جنت دے مخالدیاں خوشخبریاں دے دینا پتہ چلیا اسلام دی نظر دندر عورت دا بڑا مقام ہے عورت زمین تے چل دیئے آسمانہ تو جبریل سلام لے کر کے آ جاندے حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول لئی جنت دا پیغام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول لئی جنت دا پیغام آیا پہلی وہی تے سونے نو جس دتیاں تسلیاں لے پہلی وہی تے سونے نو جس دتیاں تسلیاں لے جبریل دے گھونٹاں تے اما جان دا نام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا میرے پاک محمد وی جنوں پل پل یاد کرنے میرے پاک محمد وی جنوں پل پل یاد کرنے خدیجہ تے خدیجہ سی اینا صبح شام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا ایویں لوگ کہندے نے جی اسلام دے اندر عورت دا مقام کوئی نہیں عورت تو ہے آسمانہ تو جبریل سلام لے کے آ جاندے عورت دا معنی پردہ عورت دا معنی چھپی ہوئی چیز عورت دا معنی ٹکی ہوئی چیز تے جڑی عورت جنہیں اپنا جسم نہیں چھپایا وہ عورت رہی جنہیں پردہ نہیں کیتا وہ عورت رہی نہیں وہی عورت ہے جنہیں اپنے جسم نو چھپا لیا اللہ فرماندے نے یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اللہ فرماندے نے سونیو اپنیاں بیویاں نو کہہ دیو اپنیاں بیٹیاں نو کہہ دیو مومنہ دیاں عورتاں نو کہہ دیو جدوں با امر مجبوری کروں باہر نکلنا ہے وڈیاں چادراں لے لینیاں نے پردے کر لینے نے حجاب کر لینے نے نقاب کر لینے نے جسم چھپا لینے اس قدر جلابیب اس چادر نو کہندے نے جدے اندر جسم چھپا دیتا جائے اللہ اکبر اللہ میری بہن میری ماں او کوئی عورت ہے جنہیں اپنے جسم نو چھپائے تے جنہیں اپنے جسم نو چھپا لیا پردہ کر لیا جنہیں امام دے تقاضیاں نو پورا کیتا اللہ تعالیٰ اللہ دی قسمی او دی لاجیں انج رکھ دینے سلسلہ تو صحیحاتی روایت سیدنا حضرت عبد الرحمن بن سخر امام ابو خریرہ رضی اللہ خدان کو بیان کر دینے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دے صحابی فرما دینے آپ دے کے صحابی ہیں باروں کار دے اندر آیا پوکھ لگی بیوی نو کہن لگا اللہ والی ہیں کچھ کھان نو گیا تے لے کے آنا کہندی کار دے اندر کھان نو کچھ بھی کوئی نہیں تے انہیں جناب خامد نے انجی واپس منہ کر لیا گھروں نکل گیا بیوی نہ لڑائی نہیں کیتی
کیتا اللہ اللہ ادھر جناب بیوی پریشان ہو گئی اللہ سنے میرا خامد کروں پکھا واپس چلا گیا انہیں جناب اٹھیے جا کے تندور دے اندر لکڑیاں جلا دیتیاں نے چکی دا پاٹ صاف کر دیتا ہے تندور دے اندر کوئی چیز نہیں چکی دے اندر کوئی دانا نہیں لیکن اللہ والی نے اللہ دے سامنے ہاتھ چک لینے میں اپنیاں بیبیاں پہنا دے کے درخواست کرانگا میری پہنوں دنیا تے اوکھے سوکھے دن آمدے رہندے نے حالات ماڑے چنگے آندے رہندے نے آج چنگے تے کل ماڑے تے پرسو چنگے حالات دا بدلاؤ آندہ رہندے تلک الایام نداولها بین الناس دن بدل دے رہندے نے ہر حال دن اپنے خامن دی وفادار رہنا چاہیے اگر بھوک آئے خامن نہ لڑائیاں نہیں کری دیاں اللہ دے کولوں دعاواں کری دیاں نے حالات دا کیے اور یاد ہے شیخ سید الفت رحمت اللہ علیہ فرمایا کر دے سن نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی ہے نہ سارے چہرے ہس دینے نہ ہر ایک صورت رونی ہے پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے اے پنڈ دکھان دی سر تے چاو جس ٹونی ہے اس ٹونی ہے کتے غماں تو چھٹی مل دی نہیں کئی وچ خوشیاں دے اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو ہی والی انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ہاتھ لایاں میڑے ہومن کئی گھندے توے تو کاڑے نے کئی مارے کوئے نصیبان دے کئی بہتے ہی کرماں والے نے ہتے سونا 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 ہے ہتے کنا وچنا والے نے کئیاں لسی پین نو مل دی نہیں کئیاں کتے دودھی پالے نے وہ کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے بی بی نے اپنے خامن دی مغیر موجودگی دے اندر اللہ دے نال کالا ملا لیاں اللہم ارزقنا کہہ دی اللہ سنیا تو جاننے میں اپنے خامن دے سامنے کھانا پیش نہیں کر سکی گھر دے اندر کھان نو کچھ کوئی نہیں میرے مالک میرا یقین ہے تو ہی روزی دین والے زاگر تے کار دے اندر کچھ نظر نہیں آندا لیکن خالق بھی تو ہے مالک بھی تو ہے رازق بھی تو ہے میرے اللہ منو یقین ہے رزق دین والا تو ہے اللہ دی قسم میں کہندا نہ پتہ نہیں کس اخلاص نال اس بی بی نے رب نال کالا ملائیاں ہون گیاں کچھ دیر تو بعد خامد واپس آیا نہ تے بیوی نو کہندا اللہ والی میرے جام دے بعد کوئی کھانے دے انتظام ہویا کہ نہیں کہن لگی آ جو اللہ کو انتظام کر دیں دے خامن نو بٹھائے جا کے چکی دا پاٹ ویکھیے آٹے نال بھریا پے تندور ویکھیے بکرے دیاں چامپاں نال بھریا پیا ہے عورت نیک ہوئے تے اللہ دی قسم اللہ تعالیٰ انجوی رزق دے انتظام کر دیں دے اس واسطے نبی پاک نے فرمایا الدنیا کلو کا متاع وخیر متاع الدنیا المرات الصالحہ ساری کائنات دیاں دولتاں ایک پاسے تے نیک بیوی ایک پاسے نیک عورت ککھاں دی کلی دے اندر بھی گزارا کر لیندی ہے تے نافرمان عورت کنال دے
محل دے اندر بھی بندے نو جاڑ کر کے رکھ دیندی ہے. اس واسطے انتخاب کر لگیاں نیک عورت دا انتخاب کرنا چاہیے. اسلام دے اندر بیوی دا بڑا مقام ہے. آئیے رات دوسرے نمبر تے ایک عورت ادا پہلا وجود زمین تے بطور بیوی آیا, دوسرا وجود اس زمین تے عورت دا بطور ماں آیا. ایک کوئی عورت جدوں ماں بن دی ہے, میرے پیغمبر دے صحابی حضرت معاویہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے, میرے والد گرامی قدر تے جاخما نبی پاک دی خدمت دے اندر حاضر ہے, عرضاں کر دینے محبوب جی میں جہاد تے جانا چاہنا. میرے پیغمبر یہ سلام فرما دینے تیری ماں زندہ ہے, ایک روایت دے مطابق تیرے ماں باپ زندہ نے. جی سونیا نبی پاک فرما دینے فالزمغا فإن الجنت تحت قدمگا, فرمایا جا اپنی ماں دے قدماں نو چمڑ جا, اللہ نے تیری ماں دے قدماں دے تھلے جنت رکھی ہے. عورت بیوی گوئے پھر بھی مقام والی, عورت ماں گوئے پھر بھی مقام والی. اتنا مقام ہے عورت دا, اللہ دی قسم ماں زمین تے تڑپ دیئے, اللہ دی تڑپ نو قرآن پاک دیا تا بڑا دیندہ ہے. صحیح بخاری کتاب و تفسیر دی روایت حضرت عبداللہ بن عباس بیان کر دینے, جدو سیدنا حضرت ابراہیم علیہ السلام اینڈ کر کے حضرت حاجرہ اپنے بیٹے اسماعیل نو چھوڑ کر کے گئے نا, اللہ ادھر جناب تھوڑے جے ستو تے کھجوراں تے پانی دے کر کے چلے گئے, راشن مک گئے تے انج کر کے ماں پتر دی محبت دے اندر پانی دی تلاش دے اندر دوڑ کے کدی صفا تے جاندیاں نے کدی مروہ تے جاندیاں نے. ماں نے ماں دی ممتا لے کر کے 7 چکر لائے نے صفا مروہ دے. اللہ تعالیٰ نو ماں دا تڑپنا ایڈا چنگا لگیا, ماں دا ممتا لے کے دوڑنا ایڈا چنگا لگیا. اللہ فرماتے ہیں ان الصفا والمروہ من شعائر اللہ. اللہ فرماتے ہیں اسی اس ماں دا دوڑنا حج عمرے دا حصہ بڑھا دیتا ہے. اللہ اکبر, اے ماں دا پیار ہے, اے ماں دیاں محبتاں نے. اللہ دی قسم ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے, سونا کہہ کے ماں جد واجاں مار دیئے. ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے, پتر کہہ کے ماں جد واجاں مار دیئے. پتر پاویں خواب دے وچ بھی ڈر جاوے, بیٹا بھاویں خواب دے وچ بھی ڈر جاوے. ماں ڈیوٹی دیندی پہرے دار دیئے, سونا کہہ کے ماں جد واجاں مار دیئے. اور ماں دے تابے دار اویس نے دسیا ہے, ماں دے تابے دار اویس نے دسیا ہے. ماں تے لوگو گھر وچ فصل بہار دیئے, سونا کہہ کے ماں جد واجاں مار دیئے. ماں اللہ دی قسم ایڈی وڈی ہستی ہے, اے زمین تے تڑپ دیئے. اللہ دی تڑپ نو قرآن پاک دی آیتاں بڑھا دیتا ہے. عورت بیوی ہوئے بڑے مقام والی, عورت ماں ہوئے بڑے مقام والی, عورت بیٹی ہوئے بڑے مقام والی. اللہ کو بڑیاں ساریاں حدیثاں میں اپنی بات اختتام میں لے کے جاواں, سفر کرنا ہے یقیناً میں لمبا بیان کردہ, میں اگے بھی پہنچنا ہے انشاءاللہ. اے 2-4 باتاں چند منٹاں دے اندر بیان کر کے اپنی بات ختم کراں. عورت با حیثیت بیوی او دا بڑا مقام ہے, عورت با حیثیت ماں او دا بڑا مقام ہے, عورت با حیثیت بیٹی او دا بڑا مقام ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ انا وہوا
وسما اصابیا نبی پاک فرماندے نے جڑی جس بندے نو اللہ دو دھیاں دے دو بیٹیاں دے اللہ بیٹیاں دے تے بیٹیاں دی قدر کرن دی توفیق دے اے کئی بد نصیب دھی پیدا ہو جائے متھے وٹ پا لیندے پریشان ہو جاندے اے 15 دن پہلے دا واقعہ نشارہ ورکاں دا ایک گھر دے اندر دھی پیدا ہوئی ہے تے روڑی تے سٹ کے چلے گئے بد نصیب بدبخت حالاں اللہ دی قسمیں دھیاں اللہ دی رحمت ہوندیاں نے اللہ فرماتے نے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا فرمایا مال تے پتر دنیا دا حسن ہے تے باقی کام آن والیاں جڑیاں نیکیاں نے نا وہ یہ نیک بیٹیاں نے جڑیاں دنیا تے بھی ثواب دے اعتبار نال بہتر نے تے آخرت والے دن بھی ثواب دے اعتبار نال بہتر نے اور بخاری پاک دی حدیث ہے نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے جڑیاں بیٹیاں نے نا ماں باپ واسطے جہنم دے گے پردہ بن جان گی جہنم دے گے دیوار بن جان گیا لیکن کدے واسطے جنہیں بیٹیاں دی پرورش کی تھی جنہیں بیٹیاں نو برا نہ سمجھیا بیٹیاں نو حقارت دی نظر نہ ویکھیا آپ فرماندے نے جس بندے نو اللہ نے دو بیٹیاں دتیاں اے بیٹیاں دی تربیت کر دے انہاں دی تعلیم دا انتظام کر دے انہاں دی تعلیم دا بندوبست کر دے انہاں دی تربیت دا انتظام کر دے حتیٰ تبلغا حتیٰ کہ جوان ہو جاندیاں نے نیک رشتہ ویکھ کے نکاح کر دیندے نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ اس خوش نصیب نو جنت بھی دے گا تے جنت دے اندر میں محمد دا گوانڈی بھی بنا چھڑے گا ایڈی وڈی شہادت دی گل ہے تیاں اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں گھندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے بیگنا تے پرونیاں گھندیاں نے مانال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے تے ناشک و کرنی تقدیراں دا بڑا مان انہاں ویران دا ویران دی غیرت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے تے جد اپنے گھر ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی زینت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے تے جڑی میں بخاری پاک دی حدیث پڑھی ہوں دا ترجمہ کراں ماں باپ نوان چھڑان گیا دوزخ تو آن بچان گیا دوزخ تو رکاوٹ ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے عورت باحیثیت بیوی بھی عزت والی بہن بھی عزت والی بیٹی بھی عزت والی ماں بھی عزت والی بہن دے والے نے حدیث پڑھا پھر انشاءاللہ گل ختم کریے اے کئی بندے نا ساڈے معاشرے دے اندر بھیناں دا حق کھادی پھردے نے تے پہلی صف دے نمازی نے حاجی ہیں لیکن بھیناں دے حق کھادی پھردے نے یاد رکھنا اللہ دی قسمیں جویں اے سود کھانا حرام ہے ایویں دھی دا حق کھانا بھی حرام ہے جویں رشوت حرام ہے ایویں دھی دا حق بھی حرام ہے جویں چوک دے اندر کسے رائی مسافر نو لٹنا حرام ہے زیادتی ہے ظلم ہے ایویں بہن دا حق بھی کھانا ظلم تے زیادتی ہے کلے اوہی ڈکیٹ نہیں جڑے گن پوائنٹ تے لٹ دے نے او بھی بڑا وڈا ڈکیٹ ہے جڑا اللہ دی قسم اپنی بہناں دا حق کھادی پھردا ہے او دے نال وڈا ڈاکو کوئی نہیں او دے نال وڈا ڈکیٹ کوئی نہیں یہ تے شرعام لٹ دے نا گن پوائنٹ تے
لیکن اے جڑا ڈاکو ہے نا کہندا اگر اپنا حق لے کے جائیں گی تے تیرے واسطے میرے گھر دے دروازے بند نہیں، تو میرے گھر نہیں وڑ سکتی۔ حالاں اینو اے نہیں پتا جس جائیداد دا تو وارث بنے ہے، جس اسلام نے تینوں وارث بنایا ہے، اس اسلام نے اس بیٹی نو بھی وارث بنایا۔ اور پھر بڑی بد نصیبی ہے، کئی بزرگ ایسے نے زندگی دے آخری لمحات دے اندر بچیاں نو بلا لیندے نے، پتروں انگوٹھا لگوا لو، ساڑھے مرن تو بعد کتے تہاڈیاں بھیناں تانوں تنگ نہ کرن۔ میں کیا بزرگو اے بھیناں پاویں تنگ کرن نہ کرن، لیکن فرشتیاں قبر دے اندر ڈانگا بڑیاں پھیر رہیاں نے۔ تیاں دا حق پتراں نو دین دا تینوں کنے اختیار دیتا ہے؟ بیٹیاں دا حق بیٹیاں نو دیو۔ اور اللہ دی قسمیں نبی پاک نے فرمایا اتقوا الظلم فإن الظلم ظلمات یوم القیامہ، اے ظلم قیامت دے خندیریاں دن رو خندیر ہے، اور جڑا بندہ ظالم ہوئے گا قیامت والے دن جہنم دے خندیرے دے اندر ہوئے گا۔ آیا سی نا ایک بندہ نبی پاک تشریف فرما سی، میرے پیغمبر دے کسی صحابی انہاں دا بیٹا دوڑدا آیا، پتر نو ویکھ کے انہاں دوروں ہی ہاتھ پھیلا لے، بیٹا کلیجے نہ لا کے لگیا، منہ متھا چومیا، پیار کر رہے ہیں، محبت کر رہے ہیں۔ اللہ اکبر، اللہ گوڑے تے بٹھا لیا، گودی چ بٹھا لیا۔ تھوڑی دیر گزری، اسے نبی پاک دے صحابی دی بیٹی چلدی آئی، انہیں نہ بازو پھیلائے، نہ متھا چومیا، نہ سینے لگایا، ان نمانی انجی نال آ کے بہ گئی۔ تے میرے پیغمبر فرماندے نے صحابیہ انصاف نہیں ہو کیتا، انصاف نہیں کیتا۔ پتر آئے لاڈ کیتے ہی، بیٹا آیا چاہ کیتے ہی۔ اسلام نے تے اتھوں تک بھی اجازت نہیں دیتی، تھی پتر دی محبت دے اندر فرق نہیں، جڑے لاڈ پتراں واسطے اوہ لاڈ تیاں واسطے۔ ہاں تربیت دے معاملے دے اندر اسلام نے کچھ حد بندیاں کیتیاں نے۔ نبی پاک نے اپنی بیٹی سیدہ فاطمہ نو قریب بٹھایا، میریاں بیبیاں بھیناں آئیاں نے، بالخصوص بخاری دی کتاب و تفسیر دی روایت سنانا چاہوں گا۔ نبی پاک نے اپنی بیٹی سیدہ فاطمہ نو قریب بٹھایا، اور اللہ دی قسم میرا ایمان ہے اس کائنات دے اندر سب تو افضل اور اعلیٰ بیٹی میرے محمد پاک دی بیٹی سیدہ فاطمہ، جدے بارے نبوت والی زبان نے فرمایا بِأَنَّ فَاطِمَةَ سَجِّدَةُ نِسَاءِ أَهْلِ الْجَنَّةِ، میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے۔ اے او بیٹی ہے جدے بارے نبوت والی زبان نے فرمایا الفاطمة بِذَاتٌ مِّنِّي وَمَنْ أَذَاهَا فَقَدْ أَذَانِي، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جنہیں فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا۔ او سیدہ فاطمہ جنہاں دے بارے قرآن کہندے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، ساری کائنات نو حکم ہے گناہ دے نیڑے نہیں جانا، اور گناہ نو حکم ہے محمد دی بیٹی دے نیڑے نہیں جانا۔ ایڈی اعلیٰ بیٹی، ایڈی عظمت والی بیٹی، نبی پاک نے بیٹی نو کول بٹھایا اور آپ نے تربیت کی تھی، اور امت نو اپنیاں تیاں دی تربیت کرن دا طریقہ دسیا۔ آپ فرماتے رہے یا فاطمہ بنت محمد سلینی ما شئتی من مالی، میری بیٹی میرے مال وچوں جو تیرا دل کردہ لے لے، لیکن بیٹی کل قیامت والے دن میں تیرے کم نہیں آنا، تیرے نیک عملہ نے کم آنا ہے۔ اور نبی پاک دی بیٹی تو ود کے کوئی عزت والی بیٹی، ایڈی عظمت والی بیٹی، ایڈی شان والی بیٹی، ایڈی مقام والی بیٹی، نبی پاک نے بیٹی نو قریب بٹھا کے تربیت کیتی ہے۔ اور اس زمانے دے اندر بیٹی پیدا ہوئی ہے جس زمانے دے بارے نبی پاک نے فرمایا خیر القرون کرنی، سارے زمانیاں وچوں خیر والا زمانہ میرے محمد دا زمانہ صلی اللہ علیہ وسلم۔ ایڈا سونا زمانہ، ایڈا پاک زمانہ، پھر ایسا ماحول مدینہ پاک دے ماحول دے اندر پلن بڑھن والی ایسے دور دے اندر نبی پاک نے بیٹی دی تربیت کیتی ہے۔ تے جس دور دے اندر اسی جی رہے ہیں، جس دور دے اندر فلم آمے، ڈرامہ آمے، مجرا آمے، گانا آمے، بے حیائی آمے، جس دور دے اندر مسلمان دی بہن بیٹی ایک وقت ہوندا سی مسلمان دی تھی بہن دے سر دے والا نو کدی سورج نہیں سی ویکھیا، آج مسلمان دی بہن بیٹی ہے او دے انگ انگ دی نمائش سارا جہان ویندا پیا ہے۔ او دی وجہ ہے کہ مسلمان اپنی تربیت دیاں ذمہ داریاں تو پیچھے ہٹ گیا۔ بڑی اشد ضرورت ہے ساڈے معاشرے دے اندر بہناں بیٹیاں دی دینی تربیت کیتی جائے،
اللہ دی قسمیں اے دینی ادارے ہی نے، اے دین مدارس ہی نے جتھے نماز سکھائی جاندی ہے، جتھے پردہ سکھایا جاندہ ہے، جتھے قرآن پڑھایا جاندہ ہے، جتھے نبی پاک دی حدیث پڑھائی جاندی ہے۔ ورنہ چلے جاؤ پاکستان دے کسی بھی سرکاری اور پرائیویٹ ادارے دے اندر مسلمان بہنہ بیٹیاں دی کوئی عزت دی پرواہ نہیں، ایویں 2 4 4 5 5 نمبران دی خاطر مسلمانہ بیٹیاں دی عزت نیلام دی نظر آ رہی ہے، اور مسلمان بہنہ بیٹیاں نو معاشرے دے اندر ٹیشو پیپر دے طور تے استعمال کیتا جا رہے ہے۔ کوئی اشتہار ایسا نہیں جڑا عورت تو بغیر نشر نہ خندہ ہوئے۔ اللہ دی قسمیں عورت اشتہاراں واسطے نہیں سی، عورت گھر دی 4 دیواری واسطے سی، عورت دا تقدس گھر دی 4 دیواری دے اندر سی۔ اللہ تعالیٰ نے دے اپنے پیغمبر نو فرمائے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ سنیو اپنیاں بیویاں نو کہہ دیو تسی اپنے گھراں دے اندر رہنا ہے، دور جاہلیت دی طرح بازاراں دے اندر بناؤ سنگار کر کے نہیں نکلنا۔ ہاں اگر با امر مجبوری گھروں نکلنا پیندا ہے تو اسلام دے تقاضیاں نو پورا کیجئے۔ اگر مسلمان بہن بیٹی اسلام دے تقاضیاں تو بغیر گھروں باہر نکل دی ہے، صحیح مسلم دے الفاظ نے نبی پاک نے فرمایا جدوں کوئی عورت ایسی عورتاں نساء کاسیات عاریات ممیلات مائلات رؤوسہن کاسنمۃ البخت المائلہ لا يدخلن الجنہ ولا یجدن ریحہا، فرمایا ایسیاں عورتاں جڑیاں جہنمی نے، فرمایا بازاراں دے اندر نکل دیاں نے ایسا لباس پہن کے، لباس پہننے دے باوجود برہنہ نظر آندیاں نے، لوگاں دی طرف مائل ہوندیاں نے، لوگاں نو مائل کر دیاں نے۔ آپ نے فرمایا ایسی عورت جنت وچ جانا تے دور دی بات جنت دی خوشبو بھی نہیں پا سکے گی۔ حالاں صحیح حدیث پاک دے الفاظ نے جنت دی خوشبو 100 سال دی مسافت تو مومن وان لگ جائے گی۔ کنے 100 سال دی مسافت تو 100 سال، ایڈی جنت دی خوشبو پکیزہ اور معطر ہے، لیکن جڑی بے پردہ عورت ہے وہ جنت دی خوشبو بھی پا سکتی۔ آج اسی اپنے گھراں دے اندر دیکھیے ساڑیاں بیٹیاں کس قدر پردے دے اندر نے، حیات دے اندر نے، الفاظ بڑے سخت نے، لیکن دین اللہ دی قسمیں عورت دا تحفظ کر دے۔ اللہ نے اپنے نبی نو کیا سنیو اپنیاں بیویاں نو، اپنیاں بیٹیاں نو، مومنہ دی عورتاں نو کہہ دیو پردے کر کے نکلیا کرو۔ کیوں؟ اس واسطے تاکہ انہاں نو کو دکھ نہ دیتا جائے، انہاں نو تکلیف نہ دیتی جائے۔ اللہ رب العالمین جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے۔ یہ ادارہ خدیجۃ الکبریٰ اللہ انہوں رہندی دنیا تک آباد فرمائے۔ ساڑھے پیارے بھائی شیخ ساحر صاحب اور انہاں دی اہلیہ محترمہ ساڑھی باجی محترمہ اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ جتنے معاونین نے اللہ سب دے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اچھا اچھا دعا تو بعد نہ انشاءاللہ خواتین واسطے کوئی کھانے دا بھی انتظام ہے اور مختصر درس بھی ہوئے گا۔ ساریاں بیبیاں پیڑاں دعا دے اندر شریک ہو کے اچھا دعا اتھے ہوئے گی تے کھانا کھا کے جانا ہے، درس دا بھی پروگرام ہے۔ شاہ صاحب فرما رہے ہیں کوئی 2 جملے سنا دیو نبی پاک دی عظمت دے بارے میں انشاءاللہ 2 جملے پڑھ کے اجازت چاہوں گا۔ اللہ مدنی نو حاکم بنا چھوڑے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے، نالے نبیاں دا خاتم بنا چھوڑے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے، کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان، من مدنی دی گل جتو گئے مسلمان، ایوے غورانو سر تے چڑھا چھوڑیے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑیے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑیے، اور بڑ مدنی دا دیوانہ جنو جاڑی زمانہ، بلال دی آقا جڑے حسنین دے نانا، زہرا دے بابا جڑے حسنین دے نانا، کانو غیرانو پلا بڑا چھوڑیے،
اللہ مدنی نو حاکم بنا چھوڑے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔